العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اشكر لي ولوالديك إلي المصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام معزز محترم علماء کرام، نعت خانہ نشیر لسان، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بعنوان شان مصطفیٰ و مقام والدین کانفرنس آپ دس علاقہ چک بختاور دندر نکات پذیرے. میں شکر گزارا حافظ وسیم عباس ٹھیکیدار صاحب اور اے تمام برادران جنہوں نے اس محفل مبارکہ دا اپنے والدین مرحومین دے اصال ثواب دے واسطے انعقاد و انصرام فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ اپنے حبیب لبیب علیہ السلام دے والدین دا صدقہ انہاں دے والدین دے درجات دی بلندی فرمائے اور انہاں دی قبروں تے اللہ اپنی خاص رحمتوں دا نزول فرما کے قیامت نو حضور دی شفاعت کبرى نصیب فرمائے. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی. رب تعالیٰ نے ارشاد فرمایا: انشکر لی ولی والدیک الی المصیر. اہل علم نے ارشاد فرمایا کہ پورے قرآن دے اندر 3 آیات ایسی ہیں کہ ان آیات ایک حصے تے عمل کیتا جاوے، ایک حصے تے عمل نہ کیتا جاوے، تو جس حصے تے عمل کیتا ہے اللہ فرماندہ میں وہ بھی قبول نہیں کرنا. پہلی آیت مبارکہ اللہ نے ارشاد فرمایا: اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ. فرمایا نماز قائم کرو اور زکاة ادا کرو. اگر کوئی 5 وقت نماز تے ادا کرے مگر معاذ اللہ زکاة دا منکر ہو جائے تو رب فرماندہ میں نو تیرے سجدے دی لوڑ کوئی نہیں. اور اگر کوئی کروڑا روپے چ زکاة تے ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماندہ کہ میں نو تیرے مال دی لوڑ کوئی نہیں. اقیموا الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر. دوسری آیت مبارکہ ارشاد فرمایا: اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون. فرمایا اللہ دی بھی اطاعت کرو تو دے محبوب دی بھی اطاعت کرو. اگر کوئی اللہ دی اطاعت 5 وقت نماز پڑھے، حج کرے، زکاة ادا کرے، فرائض اعمال صالحہ کرے، مگر معاذ اللہ نبی کریم علیہ السلام دا منکر ہو جائے تو اللہ فرماندہ میں نے تیری اطاعت دی ضرورت ہی کوئی نہیں.
بلکہ مکدی مکا دیتی فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ، فرمایا جڑے میرا محبوب دی اطاعت کر لوے او سمجھے خدا دی اطاعت ہو گئی۔ اطاعت رسول کتنی ضروری ہے۔ کون ہے دیوالی نے جدو فران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت کیتا تو کفار دے چودھری حضور کو لائے تھے، کہنے لگے محمد بن عبداللہ لڑائی جھگڑا کھادا کرنا، آجا رل مل کے کم چلا رہی ہے، کدے کدے تو ساڑھے بوتا دی پوجا کر لیا کر، کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لوانگے۔ اللہ نے ارشاد فرمایا لکم دینکم ولی دین، فرمایا محبوب انہوں کہہ دیو کہ تہاڈا دین تہاڈے واسطے تے ساڈا دین ساڈے واسطے۔ کافر تے چلے گئے پر میرے نبی دی اکھے چ اتھرو آئے تے رو کے آسمان والویخ کی عرض کی تی نیلی چھت دے مالکا، اے میرے انگ ساک عزیز اقربا خویشو اقربا آئے، اے تیرا میرا رشتہ توڑنا آئے، پر میں نو تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا، او محمد دے بوئے بیٹھا محمد دا سکا چاچا ابو لہب ہی ہوئے، میرا لگدا ہی کچھ نہیں۔ اللہ فرما سونے جو تو میرے پیچھے اپنے چھڑن لگے نا، پھر تیری واللیل ظلفاں جو کھڑن والے انہا حامیم دے کنڈلہ دی قسم ہے، ایک اللہ تے کھلو کے ساری رات عبادت کردہ روے جڑا تیرا نہیں بنن لگا، میں بھی کدو اپنا بنان لگا ہوں، میں انہوں ہی اپنا بناواں گا جڑا تیری اتباع تے تیری عطائے دا رنگ چڑھا کے آوے گا۔ اجازت ہوئے تے چونکہ شان مصطفیٰ تے والدین دا مقام اے عظمت کانفرنس میں 2 عنوان نے اور میرے کل 40 منٹ نے، میں دونوں عنوانات انشاءاللہ العزیز جت قدر ہو سکیا میں اپنا پیغام توڑے تک پہنچانا ہے۔ مقام مصطفیٰ دے حوالے نال میرا دل کر دے میں تانوں اتباعت اور اطاعت رسول دی 1 منٹ جی گل سنا دے وہاں پڑھا قرآن جو سبحان اللہ کھو سارے تھوڑا ہور زور لگاؤ بڑا اے جڑی ٹھنڈی ٹھنڈی تے مٹھی مٹھی تے مٹھی مٹھی ہوا پہ چل دی ہے نا، میرا دل کر دے کہ اے آواز مدینے لے جائے، جا کے گنبد خضرا دا بوسہ لے کے آکھے کملی والے تیرے غلام تیریاں رواں پہ اڑیک دینی، نال دے بیلی دا ہاتھ چکوتے نہیں، اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ یار تھوڑا زور لگا اچھا بولو سبحان اللہ، میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرے چو بیٹھا، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے، ہون جڑا یہ تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے، ہون جڑا یہ تو اچھا بولے انہیں جاگ دے محفل چ حضور دا دیدار ہو جائے، ہون کام تھے رکھے اللہ نے ارشاد فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ پروردگار نے فرمایا کملی والے نہ میں کمی وے خدا جے، نہ میں چودری وے خدا جے، نہ میں قصر تے محلات وے خدا جے، نہ میں امیر تے غریب وے خدا جے، نہ میں مقتدی تے امام وے خناؤ، نہ میں کالا چٹا بگا گورا وے خناؤ، نہ میں آقا تے غلام وے خناؤ، عرض کی دیا لکی وے خنائے، فرمایا جے میں گورے وے خداؤ، ابو اللہ برگا گورا کوئی نہیں، اللہ نے رشاہ فرمایا تبت یدا پروردگار نے فرمایا بولا با تیرے ہاتھ ٹوٹ جان برباد ہو جائیں، عرض کی تھی اللہ گورئی بڑھائے، فرمایا نو گورے رنگ تے مانے میں نو یار دا رنگ سونا لگے دائے، عرض کی تھی اللہ پھر سونا کون ہے، فرمایا مکہ دے ایک موالے جاتی مرے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودری ہے، 8 کلو سونے دا مالک ہے، فرمایا سونا نہیں لگے داؤ مکہ دے دوسرے محلے جاتی مرے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے، ٹوٹی ہوئی جتی پاؤنا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گردو گبارے آباد آئی ایدے نلی پیارے کیونکہ ایدہ نام بلا فرما سانو تے آپ کالا ہی سونا لگتا ہے کیونکہ رنگ کالا پر دل وچ کملی والا ہے،
پتہ لگیا اور رنگ نسل برادری قد کاٹھ دولت مال نہیں ویکھدا، او ویکھدا میرے یار دا رنگ کنا کو چڑھیا ہے۔ آئی اتباع آئی اطاعت رسول۔ اتھے جتنے نوجوان بیٹھے نے ہر ایک دا دل کردا میں گورا ہو جاواں، میں سونا ہو جاواں، میں چک بختاور دی گلی چو گزراں تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے، پھر وہ اپنے چہرے تے فیشل کران دے، پالش کران دے کہ میں سونا ہو جاواں۔ ممبر رسول تے بے کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تے نو ہورے کوئی نہ ویکھے، تو اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھانا تے نو کوئی نہ ویکھے، محمد دا رب ویکھے ہی ویکھے۔ تو رنگ کملی والے دی اتباع دا چڑھا۔ سکول دے امتحان ہو نا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے تے چیک کر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے لکھ دیندہ یہ بچہ فیل ہو گیا کیونکہ یہ نقل مار دا پھڑیا گیا۔ یہ دا مطلب جڑا سکول دے امتحان چ نقل مار دا پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے، پر جڑا قبر دے امتحان چ محمد ربی دی نقل مار دا پھڑیا گیا انہیں پاس ہو جانا ہے۔ نقل سونے دی مار کے جاویں۔ فرعون دے دربار چکن میراسی سی، او فرعون حسان واسطے خوش کرن لے حضرت موسیٰ دی نقلہ اتار دا سی۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام دی زبان چ لکنا سی کہ او بھی توتلا بول دا تے فرعون ہس دے۔ حضرت موسیٰ جی میں عصا مبارک پکڑ کے چل دے نے او بھی ڈگوری پکڑ کے چل دے تے فرعون ہس دے۔ ایک دن کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ جدو فرعون نو غرق کرے تے اے میراسی نو پہلے ماری میں ایدے تو بڑا تانگا۔ فرعون جدو دریائے کلزوں میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے خوش کے چلو فرعون تو جان چھوٹی میراسی تو بھی چھوٹی، مگر آپ ایک دن مصر دی گلی جا رہے تھے وہ میراسی سامنے گانا گاندہ پہ آوے۔ کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ میں کیسی فرعون بعد چ ماری انہوں پہلے ماری او مر گئے پھر بچ گئے۔ اللہ فرمایا موسیٰ مار تے دے ماں پر کی میں مارا نقلہ تیریاں کر دے، نقلہ تیریاں کر دے۔ موسیٰ دی بے ادبی دی نیت نہ نقل مارے رب ڈبن نہیں دیندہ، تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب دوزخ چ سڑن دے گا، جڑا نقلی کملی والے دی مار لوے۔ آئی اتباع اطاعت رسول دا رنگ جڑا رب نو بڑا پسند ہے۔ میرا دل کردہ ترجمہ میاں محمد بخش کو کروا کے دے وہاں بے مرشد نال میں کدے بولیا نہیں، جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ، سنی ماں دا بچہ بولے سبحان اللہ۔ میں نے یقین ہے کہ حافظ صاحب نے توڑے لئے لنگر بڑا چوکھا سونا پکایا ہوئے گا، پر تھوڑا لنگر گھروں بھی کھا کے کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاتا ہے۔ تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے ایک کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جدہ کھائیے او دا گائیے، جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ۔ عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے کچا رنگ لاری والا چڑھدا لیندا رہندا پر عشق نبی دا عشق نبی دا اے رنگ محمد اے چڑھیا کدے نہیں رہندا۔ اللہ کرے رنگ چڑھ جاوے، اللہ کرے اے رنگ چڑھ جاوے جڑا رب نو بڑا پسند ہے۔ صبغت اللہ ومن احسن من اللہ صبغا، اللہ کرے رنگ ساڑے تے چڑھ جائے۔ تو دو آیات میں پڑھیا، آئیے ہون تیسری آیت مبارکہ تے گل کریے۔ تیسری آیت اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک الی المصیر، فرمایا میرا بھی شکر ادا کرتے، ماں باپ دا بھی شکر ادا کر۔ نماز پڑھے زکاة نہ دے پھر اللہ فرماتا میں نے دی نماز دی لوڑ کوئی نہیں، اگر منکر ہو جائے اللہ دی اطاعت لکھ کرے، جے رسول دا منکر ہو جائے تے اللہ اپنی قبول نہیں کردہ۔ اللہ فرماتا میرا لکھ بار شکر ادا کریں جے ماں پیاں دا منکر ہو گئے انہوں۔ اللہ فرماتا نہ میں نے تیرے سجدیاں دی لوڑ تے نہ میں نے تیرے پھر نمازاں دی لوڑ۔ قرآن مجید دا مطالعہ کیجئے، علماء میرے دائیں بائیں تشریف فرمانے میں انہا دا کفش برداراں، پر قرآن مجید دا جدو بھی مطالعہ کرو گے تو سی والدین دا جتھے بھی تذکرہ ویکھو گے اللہ اپنے ذکر دے فوراں بعد ماں باپ دا ذکر کر دے۔ پڑھا قرآن بولو بینو یقین ہے تو سی سبحان اللہ بولو گے۔
میرے تو بعد بڑے جید علماء کرام دے تسا خطابات سننے نے، بڑے بڑے عظیم ثنا خان بیٹھے نے، نعت خانی بھی سننی ہے، میں بھی جا کے کہ حضرت ہادی نامدار دے عرس تے پہنچنا ہے، میں نے انی سبحان اللہ دے دو اتھے تک میرا گزارا ہو جاؤ ہے۔ اللہ نے رضا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قرآن مجید مختلف مقاماتوں میں 4 آیات پڑھی ہے۔ ان چاروں آیات اپنے ذکر تے عبادت دے ذکر دے فوراً بعد اللہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ بختاور چک والیو حافظ نصیر صاحب تے برادران نے اپنے والدین دے اسال ثواب علی اس محفل دا اہتمام کیتا ہے، اتنے اخراجات کیتے نے تے کیا انہاں اپنے ماں باپ تے احسان کیتا ہے؟ سارے بولو نہیں۔ بیٹا شام نو آ کے اپنی ماں دے قدم دبا کے آکھے امی جی آج جڑے میں قدم دبائے نے یہ میں تواڈے تے احسان کر رہے ہیں۔ بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں علاج کرایا میں احسان کیتا ہے۔ کیا اس طرح ہوندہ ہے؟ ہرگز نہیں۔ اور کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے؟ ہرگز نہیں۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا تو اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے نا اس صحابی رسول حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما۔ اس نوجوان نو خیال آیا اتنے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ اج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں طواف کعبہ کر کے آواں۔ عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے 6 میل عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے۔ 6 میل گرم پتھراں تے چل کے آیا، ماں نو کندھے تے اٹھا کے لایا، پیراں وچ چھالے بن گئے۔ آ ویکھو کندھے تے اٹھا کے طواف کرا رہے ہاں۔ سوال یہ کرنا کہ کیا میں اج اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں کہا جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن نا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑی تیری ماں نے تیرے بچپن چو تینوں دودھ پلایا سی اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ چک بختاور والے تو قرب و جوار تو آن والے ماں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا تے احسان کون کرے؟ تے یہ ہو نہیں سکتا تے رب قرآن چ بار بار کیوں کہہ رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ وہ کیڑا احسان ہے جدا تقاضا رب کر رہے ہیں؟ در اصل قرآن چ اللہ نے ایک اصول دیتا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے۔ اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماتا اپنے ماں پیا تے احسان کری جا تے احسان جتلاویں نہ بھول جا، کیوں تو تے اج ماں پیا دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے، تو نہ انہاں دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا احسان ہونا۔ میں تواڈے اوندے قبرستان دے دیکھ کے آیا تے سارے نے اپنے اپنے بزرگاں دی قبراں نو بڑا سجا کے رکھیا۔ جب ماں تے باپ دی قدر وکھنی تے اپنے پنڈ عید آن والی ہے چھوٹی اے رمضان شریف تو بعد اپنے پنڈ عید والے دن ویکھو سارا تہاڈا پنڈ تہاڈا علاقہ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا، پر جنہاں دے ماپے ٹر گئے نا انہاں دی عید نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا ہے۔ لوگ عید مناتے ہیں
تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے روندیا ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندیا ہونا وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے انہاں نوں پوچھ ماپیاں دی قدر کی ہے میرا دل کردا میں تانوں عارف کھڑی دے مزار تے لے چلا میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باجے محمد بشاؤ اے کون کرے جاؤ نے میرے نبی دے متے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیا روندیا کعبے دے اندر آ گئے عرض کر دینے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوہ نو سنائی دینے میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں انما اشکو بسی وحزن الاللہ عرض کی تھی کعبے والے تینوں دکھڑے سناؤنے آیا ہوئی حضرت علامہ کاشفی فرما دینے سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرما دے رونی کیوں ہے کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندہ سی چاچے نے پوچھے کیوں روندے کہنے لگی سنے ابو جاؤل نے مارے آئے چاچے دا خون کھلیا جا کے ابو جال دے سر کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے بتیجے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یاداؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دیں آج کدے ماں زندہ یادی کلیاں بہ کے نہ رونداؤ پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماما باجے محمد بخشاؤ کون کرے امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان کے حدیث پاک نقل فرمائی کہ ایک دن حضور نے عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھا کے حضور نے صحابہ و رخ انور کیتا انج اتھرو میرے نبی دی اکھاں چاہیے میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے انج آنسو گر دے عرض کیتی سونے جے کسے دکھ تکلیف دیتی سانو دوسو اسی پتر تو آڑے کنڈلا تو وار دئیے میرے کریم نے فرمایا صحابہ میں نو کسے کوئی تکلیف نہیں دیتی اکھا کیوں رو دے ہو فرمایا میں نے میری امی دی یاد پی ہوتی ماں یاد آئی فرمایا صحابہ جب میں محمد دا جی کر دے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئی میں عشاء دی نماز پڑھ دا ہوں سورہ فاتحہ پڑھ چکا امی دی آواز آبے محمد گل سن جا فرمایا میرا دل کر دے امی دی آواز آبے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آج ماں بلاوے پتر بول دے نہیں یہ بول پاوانتے اتنا برا بول دے ماں دا کلیجے کڑتے دے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا تے جو کھوری پاکے بیخ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھتا ہی نہیں کتھوں آیا اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات تے فرما دے سن کہ میں جدو جلسے تے تقریر کر جانا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوتے تھے میری وڈیری جی ماں جاگ دی
ਮੈਨੂੰ 26 ਸਾਲ ਹੋ ਗਏ ਖਿਤਾਬਤ ਕਰਦੇ ਆ ਮੈਂ ਰੋਜ਼ਾਨਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਮੁxtਲਿਫ ਖਿੱਤਿਆਂ ਚੋਂ ਜਾਂ ਬਾਹਰ ਦੇ ਮੁਮਾਲਕ ਚੋਂ ਜਦੋਂ ਘਰ ਵਾਪਸ ਆਵਾਂ ਤੇ ਰਾਤ ਨੂੰ ਮੁxtਲਿਫ ਵਕਤ ਹੁੰਦੇ ਨੇ ਕਦੇ ਰਾਤ 10 ਵਜੇ ਕਦੇ 11 ਵਜੇ ਕਦੇ ਸਵੇਰ 4 ਵਜੇ ਕਦੇ ਸਵੇਰ 10 ਵਜੇ میرا کلاس فیلو منظور دا نام ہے تو میرے محلے چ رہندے میں چشتی صاحب پروگرام کر کے رات واپس آیا تو اور سردیاں دی بڑی یخ رات سی دھند بڑی شدید تو میں ویکھیا منظور دی ماں جڑی ہے نا ساڈی محترمہ محلے دی مائی صاحبہ او گلی چ دروازے چ بیٹھی رات 2:30 بجے دا وقت سردی بڑی میں رک گیا میں ڈرائیور نو آکھیا گڈی روکو میں آکھیا مائی جی وہ کوئی ایمرجنسی مینوں دسو ڈرائیور گڈی حاضر ہے سادی جی میرے محلے دی مائی تے میں نے کہہ لگی حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا سارے آئے نے منظور نہیں آیا منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی انہوں گھر دسنا یاد نہیں رہا پر سارے سوتے نے ماں بوئے چ بیٹھی جیڑی ماں نو چھڑکا مار لینا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیری زندگی وچ کنیاں راتاں تیرے لیے جا کے گزار دیتی ہے مولانا یوسف سیال کوٹی فرماتے ہیں میں رات نو گھر جانا پتر سوتے ہوندے ماں جاگ دی میں جے دروازے تے جا کے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آگئے تسی نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر وہ گھر چ جیڑی ماں ہے نا وہ ان پڑھ بھی ہے وہ پینڈو بھی ہے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پنجابی چا کہندی ہے وے جوس با وے آگئے فرما دے سندی رات ویلے ہو رہے کھڑے پیار نہ جوس با کہندی کلے جے ٹھنڈی پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بولا دی ہے نا اے ماں ٹر گئی تے رات نو سرانے تے سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جو میں میری امی بلا دی سی کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سا پر اینا ورگا کوئی ہووے تے کرے نا میرے کو چاند دن قبل ایک بڑے رہے جو بابا جی بیٹھے تو میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری جے کہ لگے آسی صاحب غریب ماں باپ دا پتر سان دکھاں چی گزر گئی پر شکر پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا ہے تے اللہ کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساری پوریاں کر دیتی ہیں پر میں ویکھیا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر جدو گھر جامانا جی بابا جی بسم اللہ بیٹھو گھر جاما تے سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوندی دل کردہ کدے اندر ماں ہوئے نا کدے کوٹھی چندر ماں ہوئے اے ٹور جاما تے حسرتہ رہ دیا کدے ماں ہوئے کدے ابو جی ہونا میں نہ چیز دے مطالعے دے مطابق ویسے تو علماء تشریف فرمانے مگر میرے مطالعے دے مطابق میں ذاتی طور تے عرض کر رہا کہ نبوت اور صحابیت تو بعد جدو بھی کسی نے مقام ملے ہے وہ ماں دی دعا نال ملے ہے میں ادعا کر رہا ہوں کہ ماں دی دعا نہ بندہ نبی نہیں بندہ ماں دی دعا نہ بندہ صحابی نہیں بندہ اس تو بعد جتنے مراتب نے کیونکہ صحابی تو بعد تابعین دا مقام تے تابعین دا جڑا سردار تے سید التابعین خیر التابعین امام العاشقین او دا نام حضرت خواجہ ویسے کرنی ہے نبی کریم نے پوچھا گیا کہ او ویسے کرنی نے مقام کتھوں لے آئے حضور نے او دی عبادات تے مجاہدات دا ذکر نہیں کیتا بلکہ فرمایا ماں دی خدمت دی وجہ تو اے دا مطلب ہے پاویں پیچھے او ویسے کرنی ہوئے پیچھے دعاواں ماں دیا میں نے ہوتے ہو یاد آگئی بخارا شہر دی ماں وہ نوجوان بچی دی شادی ہوئی تھی انہیں ہر ماں دی طرح عرض کی تھی میں نے پتر دے دے سکھ پتران دی ڈانڈی ہو دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اس عورت نے عرض کی تھی اللہ میں نے پتر دے میں گا تے او دا نام محمد رکھاں گی ایسی کملی والے دی دیوانی کہنے لگی تیرے محمد دین دا عالی بناواں گی پتر دے دے اللہ بڑا سونا جا لال دیتا ماں بڑے چامان الپال رہی پر جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا ماں وکھیا کہ یہ ٹھکراں کھا کھا کے ڈگ دے خیال آیا ڈگ دے سارے نے پر یہ بہت ڈگ دے ماں نے غور کیتا تے کلیجہ ہی کام گیا کیونکہ پتر اکھاں تو نبینا ہے پیدائشی نبینا پیدا اکھاں چ نور ہی کوئی نہیں ماں نے مصلی بھی جا کے سجدے چ رو کے عرض کی تھی کہنے لگی نیلی چھت والی آؤ میں دانی سی مگیا میں تے مگیا سی پتر دے میں گایا لی بناواں گی اکھاں چ نور کوئی
بھیکھدا رہے گا لوگاں دے آسریاں دا محتاج رہے گا اے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اللہ نے اٹھ کے بیٹھے آؤ پتر دی آنکھاں دا نور واپس آ گیا یہ وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی دنیا امام بخاری کہندی یہ تے نبی نہ پیدا ہو گیا پتہ لگیا پاویں تابعین دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے تے پاویں امام الائمہ امام ابو حنیفہ ہوئے میں گل سو آپ دے محلے چ نا ایک خطیب صاحب سن بڑی چنگی تقریر کر دے آواز چنگی سی تے عورتاں نہیں ویکھدیاں علم کتنوں کہندی آواز چنگی اے بڑا مولوی امام ابو حنیفہ گھر آئے تے امی نے فرمایا بیٹا ابو حنیفہ ذرا او مولوی صاحب کو مسئلہ پوچھ کے آویں اپنا پتر امامہ دا بھی امام ہے او جدے بوئے تے امام محمد بن حسن شیبانی ورگے دوزانو ہو کے بہن امام ابو یوسف ورگے جدے بوئے تے غلام بن کے بہن امی نے فرمایا ذرا مولوی صاحب کو مسئلہ پوچھ کے آمین آپ چلے گئے او مولوی صاحب اٹھ کے کلو گئے امام صاحب آگے انہیں بڑا ادب کیتا تے بیٹھن لگے تے آپ نے فرمایا میں ایک مسئلہ پوچھنا ہے مولوی صاحب نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونے دنیا تیرے کو پوچھنا ہوندی ہے تو سے میرے کو فرمایا امی نے آکھیا تواڈے کولوں پوچھنا ہے تے تواڈے کولوں پوچھنا ہے آکھیا پوچھو مسئلہ پوچھا تے مولوی صاحب آکھے مسئلہ تے میں آوندا ہی نہیں فرمایا تینوں میں دس نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عالم اسلام دے عظیم قاری قرآن قاری سید صداقت علی شاہ صاحب اور معزز مہمان گرامی عالی جناب حضرت علامہ مفتی محمد انصر القادری صاحب آپ تشریف فرما ہو چکے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرت علامہ مفتی محمد انصر القادری صاحب حضرت علامہ پیر سید صداقت علی شاہ صاحب ماشاءاللہ دو عظیم ہستیاں حسب وعدہ پنڈال دے اندر تشریف فرماؤ گے نہیں قبلہ مفتی صاحب نو دل دیا تھا گہرائیاں تو خوش آمدید اہلا و سہلا مرحبا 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 حضرت علامہ مفتی محمد انصر القادری صاحب حضرت قبلہ قاری سید صداقت علی شاہ صاحب آپ نو دل دیا تھا گہرائیاں تو خوش آمدید ماشاءاللہ تشریف رکھو سارے بات حضور قبلہ مفتی صاحب کی تشریف لے کے آئے شاہ جی قبلہ حضور تشریف لے کے آئے میں بس آخری 2 منٹ گفتگو اپنی سمیٹ کے تو میں اجازت چاہواں میں عرض کر رہا سا کہ پاویں تابعین دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پاویں امام الائمہ حضرت امام ابو حنیفہ ہوئے پیچھے دعاواں ماں دیا ماں دی دعا نہ سارے ولی بڑے اس زمانے چ اینے ولی نے پر نارے بابے فرید دے کیوں لگ دینے تسی جنوبی پنجاب وچ جاؤ تے ہر محفل وچ کری سب دعا اے نعرہ لگدا اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ اج بھی جا کے پاک وطن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو اج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او ماں جنے بچپن چا کیسی فریدہ نماز پڑھے امی کی ملدا اکھے شکر ملدی اذان دی آواز آئی تھی اکھے امی نماز پڑھی
امی نے فرمایا بیٹا تو وضو کرتے میں مصلی بچھاواں. امی نے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی. نماز پڑھ کے آکھیا امی شکر تے نہیں ملی. فرمایا پتر جو نماز پڑھی ہے تو مصلی دے نیچے شکر ہوندی ہے. مصلی اٹھایا, شکر کھادی, لطف آیا. اگلی اذان دی آواز آئی, آکھیا امی نماز پڑھی ہے. آکھیا پتر تو وضو کر میں مصلی بچھاواں. اس ماں دی فراست تو صدقے ہو جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کے فرید نمازی بنا لیا. پکے نمازی پکے ہو گئے. اور میرے بابا جی حضرت پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن آسی صاحب ساڈے دور چ مسجداں کچیاں ہوندیاں سن, نمازی پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں ہو گئیاں تے نمازی کچی. اے رمضان شریف ہونا نہ ویکھیو او جوتیاں تک نمازی ہونے. پر جدو عید دا دن ہونا تے کتھے گئے؟ اے دا مطلب پکے نہیں سن, کچے سن. اللہ سانو پکا نمازی بنا دے. پکے نمازی ہو گئے. ماں نے شکر دی پوڑیاں کھلا کے نمازی بنا لیا. ایک دن بارو وضو کر کے نا تے آپ ہی مصلی بچھا کے پڑھ لگے. امی فرمایا وے فرید وضو تے کر لے. آکھیا امی کر کے آیا. انہاں مصلی بچھا کے نماز دی نیت کیتی تے اماں نے مصلی اندر کمرے چ بچھا لیا. تے سجدے چ رو کے کہنے لگی اج ماں دی لاج رہ جائے, اج شکر نہ ملی تے میرے فرید دا دل ٹوٹ جائے گا. کدھر فرید بے نمازی نہ ہو جائے. اج ماں دی لاج رکھی. ادھر فرید نے سلام پھر کے مصلی چکے تے نیچے شکر دا دریائی پہ چلا ہے. آواز دے کے آکھیا اما جی آ کی. امی ویکھ کے تے متھا چم کے فرما دی پتر اگے میں رکھ دی سا, اج سائیاں آپ رکھی. پتہ لگیا پاویں پیچھے فرید ہی ہوئے پیچھے دعاواں, پاویں حضرت خواجہ با یزید بستامی ہوئے پیچھے دعاواں ماں دیاں. میں ایک ایک دا تذکرہ سلطان باہو دی سیرت پڑھ کے دیکھ لو, امام شافعی دی سیرت پڑھ کے دیکھ لو, امام ترمذی دی سیرت پڑھ کے دیکھ لو. پیچھے دعاواں ماں دیاں نظریہ بنا. تو میں بس 100 ہاتھ رسا تے گنڈ سے رہتے اگلیاں نو سارے نو مقام ماں دی دعا نال ملے نے تے مینوں تے تہانوں مقام ماں تے باپ دی دعا دے بغیر کیویں مل سکدے نے. سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوں ممبر تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا. اپنی ماں دے قدماں تے اپنے ابو دے ہاتھ دا بوسہ لیا کرو, زمانے چ کنڈ کوئی نہ لا سکے گا. میرے دائیں بائیں جتنے معزز نے انہاں سارے نو اولے کر کے پوچھ لو اے مقام کتھوں لے جے. میں رب کعبہ دی قسم میں اپنی زندگی چ جڑے بھی مقام والے تے مرتبے والے نو پوچھے نا مقام کتھوں لے, مینوں کدے کسے نہیں آکھیا سی صاحب میں اپنی محنت نہ پہنچیا. مینوں 3 گلاں چوں ایک گل کسے آکھی ہے. کسے آکھیا میری ماں دی دعا ہے, کسے آکھیا میرے ابو دی دعا ہے تے کسے آکھیا میرے مرشد دی دعا ہے. مقام جنوں ملیا کسے دی دعا نال ملیا. میں آخر تے دعا گو ہاں کہ اللہ کریم حافظ صاحب دے والدین نو حضور دے والدین دا صدقہ جنت الفردوس وچ اعلی مقام نصیب فرمائے. اون جان والے دی اللہ حاضری مستجاب فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے. آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.